والے قرآن سن کے روندے نے اور نبی پاک علیہ السلام دی وفا یاد کر کے آن سبحانہ کتنا بڑا عمل ہے۔ میرے آقا علیہ السلام نا اے شروع آگاد ہویا وے، آقا مدینے دے اندر آئے نے تے میرے مصطفیٰ علیہ السلام نے ایک لکڑی دا تنا بنوایا وے، او دے تے کھڑیاں ہو کے آقا خطبہ جمعہ پڑھایا کر دے۔ ایک وقت ایسا آیا اور کسی صحابی نے ایک ممبر بنا دیتا وے، ماں بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ۔ آقا ممبر تھے کھڑے ہوئے نے، نوجوانوں نبی دی یاد اندر آن والی آنکھ سنے آندے، آقا ممبر تھے کھڑے ہوئے نے تے میرے مصطفیٰ دے کنہ دے اندر رون دیاں آوازاں آ رہی آنے۔ آقا کدی سجے ویندے نے، آقا کدی کھبے ویندے نے، کوئی نظر نہیں آیا، کوئی نظر نہیں آ رہا تے میرے مصطفیٰ خاموش ہو جاندے نے۔ آقا فرماندے نے پتہ نہیں کون پیا روندا ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے کھبے ویکھیا او کھجور دا تنا جیڑا وے جتھے آقا جمعہ پڑھایا کر دے سن، او دے رون دیاں آوازاں انج پیا روندا وے جے میں بچہ ماں دی گوچو الگ ہو کے رویا کردہ دے۔ میرے آقا دی یاد دے اندر میرے آقا علیہ السلام دا کھڑا ہونا، آقا نے سینے نل اس پرتے نو لائے تے میرے آقا مسکرائے نے۔ آقا فرماندے نے میری یاد دے اندر میری جدائی دے اندر آنسو بہارے آوے، میرے ابیرہ سنے دے دارا آقا دی محبت اندر رونا۔ حضرت واصلہ بن سطا رضی اللہ تعالیٰ عنہ ایک تابی دے کول گینے نا، توجہ کرنا تابی انہوں کیا جاندہ اور جنہیں صحابی نو بکھیا ہوئے اور جنہ نبی پاک دی زیارت کردہ اور صحابی ہوندہ وے اور جڑا صحابی نو ویندہ انہوں تابی کیا جاندہ ہے۔ اے تابی بیمار ہویا حضرت واصلہ بن سطا ایدہ پتہ لین واسطے گینے تے چل دیاں توجہ کرنا اندرہ اس مقام تے پہنچے نے۔ حضرت واصلہ نو کہندے نے کی حال کیف حال، توجہ کرنا محبت دیاں گلا کیا تسی کہو آکھیا میں نبی پاک دی امام دی حالت اندر زیارت کی تھی۔ حضرت توجہ اے باجرہ صحابی تابی ہے نا، اے صحابی واصلہ دے کدی ہتھانو چومدہ ہے، کدی پیشانی دا بوسا لیندہ ہے۔ آمدہ میں اس وجہ تو چوم رہا ہوں کہ میری زندگی اندر بڑی خواہشی نا، میں آمین عبد لال دا جا کے چہرہ ویکھا، آمین عبد لال دی زیارت کرا، لیکن منو جانا میں نصیب نہیں ہویا۔ اینا ہتھاں نے مصطفیٰ دے ہتھاں دے اندر ہاتھ ملائے ہونگے، وَمَا رَمَيْتَ اِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى والے ہاتھ میرے ابیرہ آمدہ میں نبی پاک علیہ السلام دی زیارت تو محروم رہ گیا وہاں ٹور کے نبی پاک جسم اندر میرے بیماری دی وجہ تو میں نبی پاک علیہ السلام دی زیارت نہ کر سکیا اور نبی دی یاد دے اندر رو رہا وے۔ توجہ کرنا اندر محبت دی گل دل نبی دے پیار کولوں راج دائی نہیں، سونا اے ہو جیا جگ وچ لبدائی نہیں، سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدائی نہیں۔ میرے ابیرہ سی البخاری سنے آمدے دارا میرے پاک پیغمبر دا ایک غلام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آقا فرماندے نے عبداللہ آج میرا دل کردہ تو قرآن پڑھے تھے میں محمد قرآن سنا صلی اللہ علیہ وسلم۔ عبداللہ فرماندے نے سونے میرے ماں باپ تواڈے تے قربان ہو جاون، اللہ دے نبی تسی ساڈے استاد ہو، اللہ دے پیغمبر تسی ساڈے مرشد ہو، اللہ دے نبی تسی ساڈے رہبر ہو، تسی قرآن پڑھو تے
عرصی سنیے آکھیا نانا قرآن پڑھنا تے عبداللہ فرمان دے میں قرآن پڑھ رہا ہوں یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا عبداللہ فرمان دے میں پڑھ رہا ہوں تے آمین امدلال قرآن سن کے روئی جا رہے نے اور جدا دل نرم ہوندہ رہے اور جدا دل نرم ہوئے او قرآن سن دیتے آنسو نکل جام دے رہے اور دوسری حدیث سورت مائدہ میرے آقا خود تلاوت کر رہے نے تے میرے آقا قرآن پڑھ دیا آنسو بہا رہے نے اور لوگوں میرے پاک پیغمبر علیہ السلام نو ہر نبی نو اللہ پاک نے ایک دعا دیتی ہے توفے دے اندر اے نبیانو آکھیا میرے او نبیو جڑی دعا کرو گے میں قبول کرانگا ایک سارے آنو دعا دیتی ہے ایک زندگی اندر دعا کرو میں قبول کرانگا اے سارے نبیان نے دعا کر رہی ہے میرے آقا نے دعا نہیں کی تھی اے وفا میرے نبی دی ساڑھے نال آقا نے دعا نہیں کی تھی آقا فرمان دے نے میں کل قیامت والے دن اپنی امت دے حق دے اندر کرانگا دعا نبی پاک علیہ السلام فرمان دے نے میں اپنی ذات واسطے کچھ نہیں منگنا چاہتا میں آمینہ قیامت دا دن ہوئے گا آقا سجدے دے اندر تے اللہ کہن گے ارفع رأسکا سونے کیوں رو رہے آئیں اکھاں چک سجدے چو اٹھ جو کمیں گا اسی کر لوانگے لیکن تیرا رونا ساڑھے کولوں وکھے ہم نہیں جانا سال توتا سوال کر سونے سوال کر تو ساڑھا نبی اساں تینوں آخر تے اوپر پیج کے اساں یتیم بنا کے ختم نبوت دا تاج پہنایا سینا اگر وہ چاہے قطرہ قطرہ سمندر کر دے اگر وہ چاہے یتیموں کو پیغمبر کر دے آقا فرمان دینے اللہ اور گل کوئی نہیں امتی اللہم امتی رب امتی اللہ میں اپنے واسطے نہیں رو رہا اللہ میری امت کھڑی ہے اسے واسطے ایسا آیت دا ترجمہ حدیث دا سنیا دے دارا رب نے کرم دی چھان کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی محبت دیا گلہ قیامت نو ہون گیا رب نے کرم دی چھان کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے تے اللہ کہن گے سارے سجدے چک لے سونا میں کوئی تینوں نہ کرنی ہے سبحان اللہ سجدے سر چک لے سونا میں کوئی تینوں نہ کرنی ہے رب نے کرم دی چھا کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے اللہ دے نبی سجدے چو اٹھ جان گے تے سجدے دے اندر رون دیا رب امتی ساڑی خاطر رون گے اللہ دے نبی سجدے چو گل اٹھ تو نہیں آجے آقا علیہ السلام اٹھ جان گے تے آقا کہن گے پہلے چھٹ دے اللہ امت میری پہلے چھٹ دے اللہ امت میری
اگلی گل میں تا کرنی ہے رب نے کرم دی چھا کرنی ہے توجہ بڑی محبت اللہ دی قسم میرا دل کردہ میں بار بار نہ جملیاں پڑھائے محبت نا اللہ تے نبی دا پیارے سنے اپنے دراؤ نبی پاک سجدے تو اٹھ کے کہنے گے پہلے چھڑ دے اللہ امت میری اگلی گل اساں تا کرنی ہے رب نے کرم دی چھا کرنی ہے تے اللہ فرمان گے جیڑا جیڑا تیری من دا ریا سونے جیڑا جیڑا دنیا تے اللہ کہہ رہے نے جیڑا جیڑا دنیا تے تیری من دا ریا سونے جنت اساں او دے نا کرنی ہے جیڑا نبی پاک دیاں گلا من دا ریا دنیا تے میرے آقا فرمان دینے داری نو معاف کر دیو مچھا نو کام کر دیو میرے آقا فرمان دے رہے اپنی نکاح تے شادیاں دے موقعاں تے اے کنجرانو نچانا تے گلوگارانو بلانا جائد نہیں اے ختم دوانا فیت تے چالیاں دن اے یارویں دا ختم دلوانا دربارم تے جانم تے جا کے سوال کرنا اے چھڑ دیو نا جڑا نبی پاک دی گل منے گا اللہ بھی اسے واسطے کہہ رہے نے سونے جیڑا جیڑا تیری من دارے آئے جنت جیسا او دے نا کرنی جس دم یار نے ہاں کرنی رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نے ہاں کرنی سنی اپنے درہ اما عائشہ کبو رضی اللہ تعالی عنہ ارماندیاں نے سنیا سید بخاری ہے آخری روایت سنیا دے اما عائشہ فرماندیاں نے جڑا ماں من دائے ذرا رضی اللہ تعالی عنہ سیدہ دے بارے وقالی سلام فرمان دینے اما عائشہ نے سوال کیتا نبی کولو فرمایا اللہ دے نبی دی میں ایک سوال کرنا چاہنے ہوں فرمایا تو اڈے تے جڑا سب تو بڑا غم آیا وے اللہ دے پیغمبر میں نو دسونا آقا علیہ السلام فرمان دینے جدو میں دین دا آغاز کیتا سینا او تو بڑے بڑے پہاڑ میرے تھے آئے سن او تو سارے میری جام دے دشمن بن گئے میں طائف اندر جا کے جدو رب دی توحید دا اعلان کیتا نا سارے میری جام دے دشمن بن گئے اینا منو پتھر مارے تے میرے آقا طائف اندر آنسو بہام دے رہے میرے آقا علیہ السلام آنکھیں دے رہے محبت نال اے پتھر مارن والے آیارا جے تو میرے بلوامیں اے پتھر مارن نرم نبی جواب نے جے دیتا سنیا دے پتھر مارن والے یارا جے تو میرے بل آویں میں تینوں ایسا سینے لاواں تے تو سدائی جنت جامیں حضرت جبریل آگے آمدے نے سونے آئے نہ تو انو پریشان کیتا وے ایک دفعہ حکم کرو نا اینا ظالمان دا سی تختائی پلٹا دے وانگے اللہ دا حکم ہے جنہ نبی پاک نو پتھر مارے نے تو سی اینا ظالمان دی زمینی الٹا دے ہو آقا فرمان دے نے جبریل نہیں میں نو اجینا نے رلایا بڑھائے اللہم اہد قومی میں انہ واسطے بد دعا نہیں کرنا چاہتا میں انہ واسطے دعا کرنی اللہ انہ دے بچوئی میرے غلام پیدا کر دے وے گا آج بھی ان طائف دیاں طائف دے علاقے دے اندر جتھے اللہ دا نام لیا جا رہا وے مصطفیٰ دا نام بھی لیا جا رہا
آئے او لوگو اے تھے محبت اے گل محبت والی سنیا دے دراؤ نبی پاک علیہ السلام اے سٹھن دشمن راما کنڈے راما دے اندر بچھائے گے میرے مصطفیٰ دے محبت نال سنیا دے دراؤ کٹن راتا مسلے تے کھلوتے ہیں پیر سج جاون خدا آکھے نا جاگتنا عبادت ہو جئی ہووے محبت نال سنیا دے آمینہ دے لال مارا کھا کے بھی اینا واسطے دعا ماں کر دینے مصطفیٰ علیہ السلام میرے پیغمبر علیہ السلام جڑے ظلم کر دے انہاں واسطے دعا کر دے تے میرے آقا آنسو بہایا کر دے انہاں واسطے دعا کی تھی تیسری گل سنے آپ دے دارا ایک اللہ دی یاد اندر رونا غلامانو یاد کر کے ایک مصطفیٰ دیاں قربانیاں یاد کر کے رونا اور تیسرا رونا جڑا جھوٹا رونا میں کسے غیر محرم دی خاطر رونا کسے بھی عورت دی خاطر رونا ڈرامے تے فلمہ بے کے رونا ایسا رونے دا فائدہ کوئی نہیں جے ہوندا ایسا رونے نو اللہ پسند بھی نہیں جے کردہ کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے حضرات رونا اللہ دی یاد دے اندر آنسو بہانا اے اللہ نو بڑا پسند ہے اور جڑا اللہ دی یاد اندر روندہ مصطفیٰ کملی والے دی یاد اندر روندہ قربانیاں یاد کر کے روندہ اے بہت بڑا رونا افضل ہے تیسرا رونا جڑا بندہ دنیا دی خاطر بندہ بندیاں دی خاطر روندہ اے اللہ نو پسند نہیں رہے اسے واسطے اے اللہ پاک نے اے قانون بنایا کہ ساڑی یاد اندر روئیں گا اسی تیرے آنسوان دا مل پا دیوان گے اے میں غریبی اندر نہ رویا کر اے میں یارم دی بے وفائی بے کے نہ رویا کر اور تم دی وفادار بے وفائی بے کے نہ رویا کر رب دی یاد اندر رو اے کوئی مخلص رشتہ ہے اللہ پاک دی ذات نال دل لانا کم تیرا ہوئے گا پھر رب دیاں وفاما بیکھیں اے دنیا دے اندر کسے غیر محرم نال دل لامیں تے سارا تیرا ریان او دے والی ہوئے نہ تینو نماز دی فکر نہ تینو روزے دی فکر نہ تینو تہجد دی فکر نہ تینو اشراق دی فکر رب دے مقابلے اندر نو رکھے آئی کہ رب نو تو پول جاویں تے اس عورت دی خاطر رب کائنات نو نراز کر بویں نانا لوگو اے موقع دے رب دے سامنے آنسو بہایا کر اے غیر محرمہ دے سامنے رونا غیرت مند نوجوان کدے کسے کوری پیچھے نہیں روئے گا غیرت مند نوجوان جدی ماں نیک ہم دیئے او کدے بھی او دی اولاد اسلام دی نہیں جے ہم دی رب دے سامنے رویا کر اے ہوئی اصل رشتہ ہے اے دنیا تو کھیدہ سامان ہے اللہ پاک سانو اپنے سامنے روم دی توفیق عطا فرمائے اللہ سامنے اپنے آنسو رکھنا کام تیرا ہوئے گا آنسو دا مول پانا کام رحمان دا ہوئے گا فرمایا جڑی جہنم دی آگ ساری کائنات دا پانی مل کے نہیں ختم کر سکدا ایک آنسو بندے دا میں جہنم حرام کر دیواں گا رب دی یاد اندر آنسو بہا کے ویغ اللہ جو سنیا سنایا میرے سمیت اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین